سارے دعا منگو، بس کھلتا جاؤ نا بھائی، اللہ علیہ حد کرو اللہ علیہ. او میرے اللہ، اسی تھے آ آ کے تھک گئے ہیں، اے مار ظہور نو میرے اللہ طاقت دے، ہمت دے مار ظہور احمد کسرا بھائی. اللہ تعالیٰ دے کولو عاجزی نال دعا منگنے آئے، سارے رل کے دلو دعا کرو، میرے اللہ ساری دعا قبول کر. اے مار ظہور سبرا اپنے پیسے بھرے تے بینک والے ایدی چوک چھوڑ جاندے، او میرے اللہ منظور کر لے ساری دعا. او میرے اللہ ساتھی تیرے عاجز بندے آئے، بڑے نمانے بندے، او میرے اللہ ساری دعا قبول کر. اے مار تھنڈے پیسے دے چھوڑے زرعی بینک کے بھروانے دے، یا اللہ سی تا دعائی مانگ مانگ کے تھک گیا ہے. اور یا اللہ ساڑی کول کوئی کتا آئی ہوگی، اور میرے اللہ ساڑی نوا وا قبول فرما. یا اللہ سی نوا پھر ادا کرسا، یا اللہ اے مار ظہور ساڑے پیسے دے چھوڑے زرعی بینک دے، یا اللہ اے مار ظہور سپران ہو خوشحالی دے تاکہ ساڑے پیسے بھرے. بھائی مار ظہور دے برا نو بھی دعائی منگوائیں کھلوتے ہو، میرے اللہ اسے دے برا دی دعا سن لا، شالا اے ساڈے پیسے دے چھوڑے. بھائی اے کسرا ون اللہ تعالی ہمت دے وے، اے ساڈے پیسے بھر چھوڑیں. او میرے اللہ سی تیرے بالکل عاجز بندے، حقیر جے بندے، تے کول منگنے ہے تے تے دیونا ہے. او میرے اللہ انہاں نے ہمت دے تے ساڈے پیسے دے وین. او یا اللہ ساڈے پد مک جاویں، اے خوشحال ہو جاویں، زرعی بینک نو پیسے دے وین. او میرے اللہ ساڈی سن لا، او میرے اللہ ساڈی سن لا. آمین.